ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، من حمدہ ونفخہ ونفسہ۔ بسم اللہ الرحمن الرحیم، بل هو قرآن مجید فی لوح محفوظ۔ مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد اذان سے انہاں بازاراں اور گلیاں دے اندر مختلف جلوس، جلسے، ریلیاں بے حد و حساب شکر و احسان ہے کہ تسی احباب عمومی طور تے انہاں بازاراں اور گلیاں دے اندر مختلف ریلیاں، جلوس، تے سیاسی جماعتاں دے جلسے یا کوئی احتجاجی مظاہرے یا کوئی دھرنے ایہو جیاں چیزاں تے دیکھتے رہندے ہو، لیکن قرآن دی مجلس اے مقدر اور نصیباں دے نال ہوندی ہے اور نصیب والیاں نو ہی نصیب ہوندی۔ تو تسی احباب اج اللہ دی توفیق و رحمت دے نال کسی بھی سیاسی مجلس دے اندر نہیں بلکہ قرآن دی محفل دے اندر بیٹھے ہو۔ یقیناً ایسی محفل ہے کہ جدے اندر فرشتیاں دا نزول بھی ہوندا ہے۔ اللہ سارے دی حاضری قبول و منظور فرمائے۔ میں مبارکباد پیش کرنا انتہائی قابل احترام محترم جناب قاری محمد اشفاق ضیاء صاحب حفظہ اللہ تعالی، اللہ ذوالجلال نے انہاں دے بیٹے نو قرآن کریم دا حافظ بنایا ہے، اللہ دین دا، اسلام دا عظیم عالم، دائی اور مبلغ بنائے۔ کئی نے بورڈ دے تھلے بورڈ نہیں اگدا، لیکن جدو اللہ ذوالجلال دی مالک کائنات دی توفیق ہو جائے تو پھر سارے کام بھی ہو جاتے ہیں۔ تو میں بالکل سادہ جے انداز دے نال چند باتاں تساں احباب دے گوش و گزار کرنیاں نے۔ تفصیلی خطاب انشاءاللہ حضرت مدنی صاحب دا ہوئے گا، تشریف لے آئے ہیں۔ تو میرے بھائیوں، قرآن کریم ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہ آخرین،
بہت ساریا قوم ایسا نے کہ اس قرآن دی وجہ تو اللہ ذوالجلال نے انہوں بلند مقام اور عزت عطا فرمائیاں، اور بہت ساریا قوم ایسا نے کہ جڑیاں اس قرآن دے نال بے وفائی دی وجہ تو دنیا تے ذلیل و رسوا ہوئی، اور جس چیز دی نسبت بھی قرآن دے نال جڑ گئی، کلی بات انسانہ دی نہیں، کسی بھی چیز دی نسبت قرآن دے نال جڑ گئی، اللہ ذوالجلال نے دنیا نو دکھلایا بات آخرت دی نہیں، دنیا نو دکھلایا کہ او دا پھر مقام اور مرتبہ اور او دی امتیازی حیثیت باقی لوگاں دے نالوں کس طرح دی ہوندی۔ تسی ماشاءاللہ کاروباری لوگ اور انہاں چیزاں نو بڑے اچھے طریقے نال سمجھ دے بھی ہو اور جان دے بھی کہ بعض اوقات بلکہ ہر بندے دے نال ایک گل پیش ہوندی ہے۔ ایمانداری دے نال تسی میرے یہ بات دسنی کہ دیکھو اللہ ذوالجلال ہر کسی نو اولاد نیک اولاد عطا فرمائے، اللہ اولاداں دیندے نے، مالک کائنات بچیاں بھی بچے بھی، اور بچیاں والے جدوں اپنی بچیاں دی رخصتی کردے ہیں ماحول اور معاشرے کے تحت انہوں نے کچھ نہ کچھ سامان نال دے کے روانہ کردے۔ ایک بندہ او جہیز دا سامان بنوان واسطے گیا اور انہیں کوئی 2-3 لاکھ دا سامان بنوایا، بڑا قیمتی جہیز دا، اور او دی رقم انہیں ادا کر دی تھی۔ جس وقت ترن لگیا تے او تھے ایک چھوٹی جئی لکڑی وہ الگ پئی سی جنہوں کو ادھی کنوں سیونک لگی سی خراب دی، وہ دکاندار نو کہن لگیا یار لکڑی نہیں تو میں نو دے دیندہ، وہ کہندہ جناب شیخ صاحب حاجی صاحب لے جاؤ، کہندہ کنے پیسے، کہندہ جی مذاق کیوں کر دے ہو، اے دیکھا دے پیسے اے تسی ایویں لے جاؤ، کہندہ اس طرح کر پھر انہوں تھوڑا جا کوئی رگڑ کے نا تے اے دی پھٹی بنا دے میں نو تاکہ میں انہوں مسجد دے اندر جا کے رکھ دوا، کوئی بندہ قرآن پاک کے دے اتے رکھ کے پڑھ لے گا۔ انہیں جناب انہوں دی ایک پھٹی بنا دیتی، ریل بنا دیتی، وہ جہید نو لے کے گھر دے اندر آ گیا، اس پھٹی نو نے مسجد دے اندر رکھ دیتا۔ ہون ذرا غور کرنا، اس جہیز دے اوپر، اس قیمتی فرنیچر دے اوپر انسان لوگ بیٹھ رہے نے، وہ ہے ہی بیٹھن واسطے، او دے اوتے چڑھ رہے نے، وہ ہے ہی اس واسطے، بچے پیشاب بھی کر رہے نے، کوئی بات نہیں، ایک کم بھی نال ہی چل رہا ہے، سب کچھ ہو رہے ہیں، کوئی بندہ بھی اعتراض نہیں کرے گا کیونکہ یہ بنے ہی اس واسطے ہیں۔ لیکن وہ جڑی پھٹی جدی قیمت کوئی نہیں، جڑی بالکل بے فکت سی، جڑی دکان چو انہوں مفت ملی، وہ مسجد کے اندر لے آکے انہیں رکھی ہے۔ ہون کوئی بڑا آدمی نہیں، ایک چھوٹا جہا بچہ اس پھٹی دے اٹھے میں تھوڑا جہا بیٹھن دی کوشش کردا ہے تے دور بیٹھے بابا جی کہیں دینا پتر یہ دے اٹھے نہ بیٹھ، تینوں پتہ نہیں یہ دے اٹھے قرآن رکھی دے، تینوں پتہ نہیں یہ دے اٹھے قرآن رکھی دے۔ حضرات قرآن دے نال اس معمولی پھٹی تختی دا تعلق جڑیا تو اس قیمتی فرنیچر نالوں بھی وہ تختی اور پھٹی قیمتی ہو گئی۔ دنیا دے دلوں دے اندر اللہ ذوالجلال نے احترام پیدا کر دیتا تو قرآن دے نال تعلق دی وجہ تو، قرآن دے نال نسبت دی وجہ تو۔ اور پھر تسی ماشاءاللہ دکاندار ہو، بڑے اچھے اچھے کپڑے رکھ دے ہو اور بڑی مناسب قیمت دے دیں دے، ایویں یہ دی ماشاءاللہ پاک سب نو رزق حلال کافی مقدار دے اندر عطا فرمائے، آمین کہہ دے۔ تو اڑے واسطے دعا ہو رہی ہے، آمین کہہ چھڑے، اونچی آمین کہو۔
حضرات ایک بندے نے لکھاں روپے دا کپڑا خریدیا بڑا قیمتی تے اسے دکان دے اندر ایک او کپڑا پیا سی بریک جا جنہوں کی کہندے ہو جی فلیٹ مل وہ کہندے ہے تھوڑے جا مینوں کوئی اے دے سکتے ہو میٹر کو کہندے جناب لے جاؤ میٹر کی تسی جنہ مرضی لے جاؤ وہ لے آیا جناب کتنے پیسے جناب کوئی پیسے نہیں اے مفت دے کدے پیسے تسی اتنا کپڑا لے آیا مفت تو انہوں کوئی چیز نہیں کوئی پیسے نہیں پیسے دی بات کر کے تسی سانو شرمندہ نہ کرو وہ مفت لے آیا ہون جناب وہ قیمتی کپڑے دیا پوشاکاں بن گئیاں نے حاجی صاحب نے پا لیاں نے چودھری صاحب نے پا لیاں نے انہاں دی اولاد نے پا لیاں نے شادیاں تے جا رہے نے او جناب کتے دیوار تے ٹنگے سن ہوا دے نال اڑے او آگے روڈ دے اوتے اتوں گڈیاں بھی لنگ دی جا رہی نے لوگ بھی لنگ دے جا رہے نے حالانکہ دیکھ ہر بندہ ہی رہا ہے پتہ نہیں کدے کپڑے نے کسے نو کوئی پرواہ نہیں ساری دنیا گزر دی جا رہی ہے لیکن او جڑی سی نا ململ او دا جا کے انہیں قرآن پاک دا ایک غلاف بنا دیتا ہے او دے اندر رکھ دیتا ہے قرآن او بھی کتے جناب کوئی بچہ لے کے جا رہا سی تے سڑک دے اندر ڈگ پیا اللہ ذو الجلال دی قسم ہے اوے سی بلاک دے اس بازار دے اندر بیٹھنے والو اپنی ایمانداری دے نال دسو مسلمان ایمانی طور تے جتنا بھی کمزور کیوں نہ ہوئے کبھی بھی او دے اوتے پیر رکھ کے لنگن لگا کدی بھی نہیں گزرے گا جلدی دے نال انہوں اٹھائے گا اپنے سینے دے نال لگائے گا انہوں صاف کر کے مسجد دے اندر جا کے رکھے گا اوے مینوں دسو وہ قیمتی پوشاک جڑی ہزاراں اور لکھاں دی جناب بنی ہے او دے اتوں ساری دنیا ہی لنگ دی جا رہی ہے کسے نوں پرواہ کوئی نہیں اور اے جڑا مفت ملیا سی اے دی اتنی عزت اور اتنا احترام لوگاں دے دلاں دے اندر اللہ نے کیوں پیدا کر دیتا قرآن دے نال تعلق دی وجہ قرآن دے نال نسبت دی وجہ تو اور ایک اور دونوں مثال دس دواں کہ ساڑھے نا علاقیاں دے اندر عمومی طور تے جڑے کوئی سیاستدان ہوندے نے بڑے جگیردار قسم تے میں بہاڑی دے سیاستداناں دی گل نہیں کرتا کئی ناراض ہو جان گے میں عمومی طور تے بات کرنا دنیا دار لوگ جڑے مسجد دے اندر کٹ جاندے نے او جناب کی ہے ایک دن جا رہے سی بازار دے اندر تے انہاں دے او چیلے چمچے سارے نال جڑے خوشامدی ٹولا او پیچھے سن تے مسجد دے اندر اذان ہو گئی تے ہن نے کہا بھی بازار کھلا ہے ساری دنیا دیکھ رہی ہے بھی اذان ہو گئی ہے اذان تو بعد مسجد دے اندر نہیں گیا تے لوگاں تو ڈردا ہویا مسجد تے چلا گیا ہن ذرا توجہ کرنا اے دے ڈیرے تے ایک حافظ قرآن گیا ہے حافظ قرآن کسے خان صاحب دے وڈیرے دے ڈیرے تے گیا ہے لوگ کہتے ہیں مولوی صاحب کدھر تسی وہ کدھر پھر دے ہو تواڈا ایتھے کی کام ہے کسے نے انہوں پانی دا گلاس تک نہیں پوچھیا وہ بیچارہ پھر کے آ گیا کسے نے انہوں بٹھایا نہیں سب اپنی اپنی جناب مسنداں دے اوتے تے کرسیاں تے بیٹھے سن کسے نے اچھے طریقے نال اودی طرف دیکھیا بھی نہیں اچانک اے سارے مسجد دے اندر چلے گئے نے تے جماعت دا ٹائم ہو گیا حضرات قاری صاحب کوئی نہیں سن مسجد دے امام صاحب قاری اشفاق ضیاء صاحب وہ تے آئے سن اپنا پروگرام کران واسطے تے پچھو حقانی مسجد دے اندر جماعت کران والا بندہ کوئی نہیں سی تے چودھری صاحب اوتھے پہنچ گئے تے ہن سارے ویکھدے نے بھی جماعت کون کرائے گا جماعت کون کرائے گا کوئی ایک بھی اودا چیلا انہوں اے نہیں کہے گا کہ چودھری صاحب نمبردار صاحب خان صاحب ڈوگر صاحب فلاں صاحب اسی طرح مسلح تے آ جاؤ تواڈے تو علاوہ کون کھڑا ہو سکتا ہے انہوں پتہ ہے ہر بندے نوں پتہ ہے کہ اے تھاں اے دی نہیں اے تھاں اے دی نہیں اے ڈیرے دے اندر تے چودھری ہو سکتا ہے بازار اور گلی دے اندر تے چودھری ہو سکتا ہے ایک چھوٹا جہا بچہ ہے کوئی 10-12 سال دا انہوں کہندے نے حافظ جی تسی مسلح تے آ جاؤ وہ چھوٹا جہا بچہ ہے جہدے نال سلام لین واسطے بھی کوئی راضی نہیں ہن وہ مسلح تے کھڑا ہے اللہ ذو الجلال دی قسم اٹھا کے کہنا لوگو ہے کسے انسان دے اندر ایک طاقت کہ اس 12 سال دے بچے تو پہلے رکوع دے اندر چلا جائے کوئی چودھری اونے تو پہلے سجدے تو سر اٹھا لوے کوئی دنیا دا وڈیرا اونے تو پہلے سلام پھیر دوے جب تک وہ سلام نہیں پھیرے گا دنیا
دنیا پیچھے کھڑی ہو دی اقتدا دے اندر اللہ جی ایک کی ماجرا بن گیا اے معمولی بچہ ہے اے دیتے بازار دے اندر کوئی حیثیت نہیں گھر دے اندر کوئی حیثیت نہیں ڈیریاں دیتے گل ہی ہو رہے آسمان تو آواز ہوندی ہے ان اللہ یرفع بہذا الکتاب میں رب اس بات نے وعدے کر رہے ہیں وہ لوگوں قرآن دے نال جڑ کے دیکھو جے کائنات دے کولوں میں تانوں ممتاز حیثیت دے کے دنیا دے دلاں دے اندر احترام پیدا نہ کر دواں تے مینوں بھی رب العالمین کی نے کہنا حضرات ہے نسبت قرآن یہ کوئی معمولی بات نہیں کبھی قرآن دے نال جڑ کے دیکھو آئیے میں دو چار باتاں تسا احباب دے گوشو گزار کرنی چاہ رہے ہیں کہ اللہ ذوالجلال دا قرآن ہے جنہوں اللہ ذوالجلال نے شفا بھی بنایا ہے دلوں دا چین بھی بنایا ہے مومنہ واسطے راحت بھی بنایا ہے ہر بیماری دا علاج بھی بنایا ہے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں فرمایا مومنہ دی کیفیت کی ہوندی ہے جدوں قرآن دی تلاوتاں کیتیاں جاندیاں نے اور قرآن دے اندر خوبیاں کی نے آئیے ذرا قرآن دے نال دل لگاؤ اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہے ہیں فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ سبحان اللہ کہہ دیو اللہ جانتا ہے بازار دے اندر ٹھنڈ پہ جانی چاہیے اونچی کہہ دیو سبحان اللہ کوئی ساری دنیا نو پتہ چل جائے جی کوئی قرآن سننے والے بھی بیٹھے نے مل کے کہہ دیو سبحان اللہ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ اللہ فرماتے ہیں اسی اس قرآن نو مومنہ واسطے شفا بھی بنایا رحمت بھی بنایا اور اللہ ذوالجلال نے اس قرآن نو ہدایت بنایا متقین واسطے ساری انسانیت واسطے ذالک الکتاب لا ریب فیہ ہدی للمتقین اور ذرا توجہ کرنا میری بات دے اوپر حضرات میں ذرا ایک بات سوچ کے دسو اس بات نو کدی سوچیا بھی کرو اور اس بات دا میں جواب دو کہ جناب دنیا دے اندر کوئی بھی بندہ بیمار ہو جائے کسے نو بخار ہو جائے نزلہ ہو جائے کسے نو جناب اللہ معاف فرمائے ہیپاٹائٹس ہو جائے شوگر ہو جائے کینسر ہو جائے کوئی بھی بیماری سر نو درد ہو جائے کسے قسم دی بلڈ پریشر ہائی ہو جائے کسی ڈاکٹر دے کول چلے جاندے ہو ڈاکٹر دے کولوں تسلی نہ ہوئے کسی پروفیسر دے کول چلے جاندے ہو اچھے فزیشن دے کول چلے جاندے ہو بہاڑیوں علاج نہ ہوئے ملتان دے اندر لاہور دے اندر اسلام آباد دے اندر ڈاکٹر علاج کرتے نے بیماریاں دے وہ بیماریاں دے علاج ڈاکٹر کرتے نے ڈاکٹراں دے کولوں علاج کرواندے ہو جسم نو کوئی زخم ہو جائے کوئی چوٹ لگ جائے کسی ڈاکٹراں دے کولوں علاج کرواندے ہو آپریشن بھی کرتے نے دوائی بھی دیندے نے پرہیز بھی دستے نے اللہ اکبر کبیرہ یہ جسم کا علاج ہو رہا ہے جسم کا علاج ہو رہا ہے انسان دے جسم دے اندر انسان دی روح بھی ہے حضرات میرا سوال ہے دنیا دے ڈاکٹراں دے کولو میرا سوال ہے دنیا دے سائنسداناں دے کولو میرا سوال ہے اسلام دے اوپر اعتراض کرنے والیاں دے کولو ہے دنیا دا کوئی سمجھدار انسان ہے دنیا دا کوئی علم والا انسان جنہیں روح دا علاج بھی دریافت کیتا ہوئے اگر انسان دی روح بیمار ہو جائے روح نو کوئی مرض لاحق ہو جائے پھر کدے کولو دوائی نہیں جائے گی دنیا دا کیڑا ڈاکٹر ہے جدے کول جاؤ گے دنیا دا کیڑا پروفیسر اور کیڑا شہر ہے جس شہر دے اندر جا کے علاج کرایا جائے گا اللہ اکبر کہ میرے جناب علم نے بڑی ترقی کر لئی دنیا آسمان دے جناب چند دے اوپر پہنچ گئی بہت زیادہ مادی آسائشاں دے حصول دی خاطر زمین و آسمان دے کلابے مل گئے کائنات نے بڑی ترقی کر لئی اور میرے پیارے مسلمان بھائی میں نو دسو روح دا علاج کیے روح دا علاج کیے اللہ اکبر کبیرہ اور کدی تینو اس بات دا کدی تو سوچیا نہیں کدی تیرے ذہن دے اندر بات نہیں آئی کہ تو جدوں دی اپنی عقل سنبھالیے شعور دے اندر آیا اور مرن تک تو بندے دے کلو یہ بات سننا ہے انسان
انسان دا جناب شیطان دشمن ہے، شیطان بندے دا دشمن ہے جڑا بندے دے آخری سامت تک انہوں گمراہ کرنے دی کوشش کردا ہے۔ اللہ اکبر کبیرہ، وہ شیطان دا مقابلہ کرنے واسطے تیرے کول کیے، شیطان تینوں زخم لگاندا ہے، شیطان تینوں جناب تیرے اوپر حملے کردا ہے۔ کیڑا علاج ہے شیطان دے کولوں بچن دا؟ نہ تو شیطان نو تلوار دے نال مار سکنا ہے، نہ تو شیطان نو گولی دے نال مار سکنا ہے، نہ تو شیطان نو ہاتھ دے نال پکڑ سکنا ہے۔ اللہ اکبر کبیرہ، اور شیطان تیری روح دے اوپر حملے کردا ہے جا کے۔ نبی پاک علیہ السلام کائنات دے امام تشریف فرما سنے کی جگہ تے کھڑے سن، رات دا ٹائم سی تے آپ دی اہلیہ محترمہ بھی اپنے آپ دے نال کھڑیاں سن۔ حضرات رب بات نو محبت دے نال سننا تے دو صحابی کولوں دی گزرے، اندھیرا ہے، رات دی تاریکی ہے، انہاں دی نظر پئی اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے اوپر، سرکار مدینہ نو دیکھ کے پہچان گئے تے جناب اتھوں نکل گئے۔ اللہ اکبر، حضرات نبی پاک علیہ السلام مدینہ المنورہ دی گلی دے اندر کھڑے نے، وہ مقدرہ والے لوگ جڑے رہندے مدینے سن۔ مکہ مکہ ہے تے بولو مدینہ، بول دے نہیں مدینہ، ٹھنڈ دیا دیتے نہیں، پریشان دے نہیں، پھر بول کے دسو اللہ سارے انو حرمین دی بار بار حاضری نصیب فرمائے۔ اچھی آمین کہہ دے ہو اللہ جی، اور نالے بھی دعا کر دے ہو اللہ حرمین دی رونقاں بھی بحال فرمائے۔ حضرات کہنے والے نے تائیں تے بڑی پیاری بات کی تھی ہے، گر پیش ہوتے با کا سفر کیسا لگے گا۔ اس طرح نہ کرو، ایک ہاتھ چوکے کہہ دے سبحان اللہ۔ او کی گل ہے تسی مدنی صاحب واری سبحان اللہ کہنی ہے تے میرے واسطے کیوں نہیں بول دے اونچی کہہ دے سبحان اللہ۔ یہ کون بھی سوال کے رکھی سی؟ حضرات اس طرح نہ کرو، ذرا محبت دا مظاہرہ کرو۔ گھر پیش ہوتے با کا سفر کیسا لگے گا، آقا کی عقیدت کا سفر کیسا لگے گا، اللہ کی محبت کا سفر کیسا لگے گا، جائیں گے حرم کو انشاءاللہ، جائیں گے حرم، دیکھیں گے گنبد خضرا، جائیں گے حرم، دیکھیں گے گنبد خضرا، مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا، مکہ سے مدینے کا سفر کیسا لگے گا۔ وہ سرکار مدینہ المنورہ دے اندر کھڑے نے، صحابہ نے جدوں آپ نو پہچان لیا تے جلدی دے نال اوتھوں چل پئے۔ نبی پاک علیہ السلام نے دونوں نو بلا لیا، آقا فرماندے ہو میرے صحابہ ادھر آؤ۔ صحابہ آئے، ادھر میرے لگے، نبی پاک علیہ السلام نے فرمایا اے میری بیوی ہے کہ تسی ہون جاؤ۔ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین حیران ہو گئے، چہرے دے رنگ ہی اڑ گئے۔ اے اللہ دے پاک پیغمبر جی، اسی تواڈے نوکر، تواڈے غلام، تواڈے امتی، اسی اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے متعلق کوئی ایسی ویسی گل کیویں سوچ سکنے ہاں؟ اے اللہ دے پاک پیغمبر تسی کیوں سانو اس بات دا تعارف کروایا ہے؟ اللہ اکبر، اسی تے تن من دھن قربان کرنا اپنی سعادت سمجھدے ہاں تواڈے حکم دے اوپر۔ اے اللہ دے پاک پیغمبر تسی یہ کیڑی گل ارشاد فرما دیتی ہے؟ آقا فرماندے نے نہیں او میرے صحابہ، تسی نہیں جاندے شیطان بندے دے جسم دے اندر اس طرح گردش کردا ہے جویں خون گردش کردا ہے۔ اج تے تسی چلے جاندے، ہو سکتا ہے ایک دن تو بعد، ایک ہفتے تو بعد، ایک مہینے تو بعد تواڈے ذہن دے اندر ایک گل آ جاندی، خیال آ جاندا کہ پتہ نہیں او خاتون کیڑی سی جڑی نبی پاک علیہ السلام دے کول کھڑی سی۔ بس اتنی بات تواڈے ذہن دے اندر آن دی دیر سی، تسی اپنے ایمان تو ہاتھ دھو بیندے۔ اللہ اکبر، کیونکہ جڑا بندہ پیغمبر دے متعلق بدگمانی دا شکار ہو گیا، اس بندے دا ایمان کتھوں برقرار رہے گا؟ شیطان نے بات تواڈے دل اندر پا دینی سی۔ شیطان ایویں گردش کردا ہے خون دے اندر، اس طرح گردش کردا ہے جسم دے اندر جویں خون گردش کردا ہے۔ اے انسان دی روح دے اوپر حملے کردا ہے، روح دے اوپر حملے کردا ہے۔ اللہ اکبر، اوے 10 مینوں بہاڑی والے آ، اوے روح دا
علاج دنیا دے کڑے ڈاکٹر دے کولے کیویں تو شیطان دے کولوں بچے گا اللہ اکبر کبیرہ اللہ ذو الجلال دی قسم ہے کسے دے کول کوئی علاج نہیں اگر علاج ہے تے رب دا قرآن ہے مالک کائنات نے روح دا علاج بھی آسمان تو اتارے آئے کیونکہ روح بھی اللہ ذو الجلال دا امر ہے یسألونک عن الروح قل الروح من امر ربی اللہ اکبر یہ بھی آسمان تو آئی ہے ادا علاج بھی آسمان تو آیا ہے اسے واسطے نبی پاک علیہ السلام نے وہ بھٹکی ہوئی قوم دا جدو علاج کیتا اللہ ذو الجلال دی قسم ہے تیری بولی دے اندر میں کہہ دواں کہ سرکار مدینہ تبدیلی لے کے آئے تے قرآن دے نال تبدیلی لے کے آئے میں بات کوئی اپنے کولوں نہیں کر رہا ذرا قرآن دے نال دل لگا اللہ دا قرآن اعلان کر رہے آئے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ تائیں تے علامہ اقبال نے بات کہی سی او انسان شیطان دا مقابلہ تو صرف شمشیر قرآن دے نال ہی کر سکنا ہے قرآن دی شمشیر تو علاوہ شیطان دا مقابلہ نہیں ہو سکتا دیکھ میرے پیغمبر نے نبی پاک علیہ السلام دے آن تو پہلے اللہ فرمان دے وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ لوگ واضح گمراہی دے اندر موجود سن مبتلا سن میرا پیغمبر آیا اللہ دے نبی نے قرآن پڑھیا پھر چشمے کائنات نے بغار دے اندر لوگاں نے آنا جانا ہی ہے کہ تسی سارا دن بندیاں نو ویکھ دے ہو اللہ دا واسطہ تھوڑی دیر مولوی علی ویکھ لو حضرات ذرا غور کرنا حضرات ذرا توجہ کرنا تھوڑی دیر ذرا قرآن نو دل لگا کے سنو ادھر میرے ال دیکھو کیونکہ میں تواڈے ال ویکھ رہا میری تواڈے نال تے تواڈی کسے ہور نال بات اچھی نہیں حضرات میرے پاک پیغمبر علیہ السلام نے اللہ ذو الجلال دا قرآن سنایا ہے پھر چشمے کائنات نے دیکھیا کہ آئے تے ابو بکر نکلے تے صدیق اکبر آئے تے عمر ابن خطاب نکلے تے فاروق اعظم آئے تے عثمان ابن عفان نکلے تے ذوالنورین آئے تے علی ابن ابی طالب نکلے تے حیدر مرتضی آئے تے خالد ابن ولید نکلے تے سیف من سیوف اللہ آئے تے ابن عمر نکلے تے محدث اعظم آئے تے ابن عباس نکلے تے مفسر قرآن آئے تے ابن مسعود نکلے تے فقیہ اعظم آئے تے حنظلہ نکلے تے غسیل الملائکہ آئے تے حمزہ نکلے تے سید الشہداء ہائے ہائے حضرات رت توجہ کرنا ایک ایسی تبدیلی دنیا تے آئی ایک ایسا انقلاب دنیا تے آیا کہ آئے تے ابن مسعود نکلے تے فقیہ اعظم آئے تے ابو عبیدہ ابن الجراح نکلے تے امین امت آئے تے امیر معاویہ نکلے تے کاتب وحی آئے تے ابو ہریرہ نکلے تے سید المحدثین آیا تے بلال اللہ اکبر کبیرہ آئے تے رہزن نکلے تے رہبر آئے تے صحابی نکلے تے صحابی آئے تے خائن نکلے تے امین آئے تے چرواہے نکلے تے حکمران آیا حبشے دا کالا بلال نکلے آتے دنیا دا امام ایتھے روندے ہو تبدیلیاں آئی دیکھو تبدیلی آئی اللہ اکبر یہ تبدیلی دا آغاز کتوں ہے یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ پیغمبر نے اللہ دے قرآن نو پہلے پڑھے آئے اس تو بعد قرآن پڑھ کے لوگاں دا تزکیہ کیتا ہے یعنی لوگاں نو پاک کیتا ہے جہالت تو پاک کیتا ہے کفر تو پاک کیتا ہے شرک تو پاک کیتا ہے رسم و رواج
تو پاک کیتا ہے اوے بدعات اور خرافات تو پاک کیتا ہے اس تو بعد وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ اس تو بعد لوگاں نو جناب دین دے علم دی سمجھ آئی ایتھے کہندے نے جناب علم ہونا چاہیے قرآن دا علم اوے پڑھن تو بغیر کیویں علم ہوئے گا پہلے قرآن دی تلاوت تسی مینوں دسو اے برتن اے دے اندر گندگی لگی ہوئے اے دے اندر تسی آپ زمزم بھی پا دو وہ بھی ناپاک ہو جائے گا خالص دودھ پا دو وہ بھی ناپاک ہو جائے گا کوئی چیز نو پاک اور صاف رکھن واسطے برتن دا پاک ہونا ضروری ہے برتن دا پاک ہونا ضروری ہے حضرات ذرا توجہ کرنا میرے پیغمبر نے عقل و شعور دے برتن نو پاک کیتا ہے کس طرح کیتا ہے یتلو علیہم آیاتہ کہہ دے سبحان اللہ اے اللہ ذوالجلال دا قرآن ہے تائیں تے میں تواڈے ذوق نو بیدار کرنا چاہ رہا ہوں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہار مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں پیغام اعلانو جناں سین لایا نبی نال رل کے تے لٹیاں بہاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے تو قرآن دے نال تو قرآن دے نال وہ دل نو لگا لے اے قرآن دے بھی جی منافع ہزاراں اللہ اکبر کبیرہ نبی پاک علیہ السلام نے پہلے قرآن دیا تلاوتاں کی دیاں نے وَيُزَكِّيهِمْ دلانو پاک کیتا ہے اللہ اکبر کبیرہ وہ دل پاک ہون گے قرآن نو سنن واسطے تیار ہون گے تے بعد وچ عمل ہوئے گا اسی بندے نو کہنے یار نماز پڑھیا کر وہ نماز نو جائز نہیں سمجھتا وہ کہتا کوئی نماز نماز نہیں ہوتی وہ نماز کی میں پڑھے وہ پہلے وہ اس بات دے ہوتے قائل ہوئے گا تے نماز پڑھے گا اسی کہیے جناب اللہ کو ڈر جا وہ اللہ نو منتا ہی نہیں تے ڈرے گا کی پہلے وہ دا دماغ اللہ ذوالجلال نو تسلیم کرے گا تے اللہ ذوالجلال دے کو ڈرے گا اللہ اکبر وہ پہلے قرآن دی طرف لوگاں نو لے کے آؤ لوگ قرآن پڑھن گے تے دے ہوتے عمل کرن گے نا نبی پاک علیہ السلام نے پہلے قرآن دیا تلاوتاں یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ ذوالجلال دی قسم ہے لوگوں آئیے میں اپنی تقریر دا دوسرا حصہ عرض کرنا چاہ رہا ہوں قرآن نو پھر جڑے لوگ پڑھ دینے تے پڑھیا کرو پڑھایا نہ کرو قرآن نو پڑھیا کرو قرآن نو پڑھیا کرو اللہ اکبر کبیرہ کئیاں دی ساری زندگی بس پڑھان تے لنگ جاندی ہے پڑھان تو مراد وہ تو پڑھ جا مولوی صاحب تسی پڑھ جاؤ حافظی تسی پڑھ جاؤ دکان دے اندر برکت ہو جائے مسجد دے اندر برکت جناب مقام دے اندر برکت ہو جائے ڈیرے تے برکت ہو جائے وہ تو پڑھ قرآن تو پڑھ تیری زبان دے نال قرآن دیا تلاوتاں ہون گیاں اللہ ذوالجلال دی قسم ہے تیرا اندر بھی پاک ہو جائے گا ظاہر بھی پاک ہو جائے گا باطن بھی پاکیزہ ہو جائے گا اللہ اکبر کبیرہ دیکھ اللہ دا قرآن کی کہندا ہے انما المؤمنون الذین اذا میں
جے دین دے اندر سوچے ہے کہ قرآن دی محفل ہوئے تے قرآن دی تلاوت نہ ہوئے تے حضرات ایسی محفل دا فائدہ کوئی نہیں. اللہ اکبر تقریرہ میں دن رات کرنا, اللہ دی توفیق دے نال شعر بھی بڑے پڑھنا, ساریاں باتاں ہون گیاں, لیکن آج میرا دل کردا ہے میں بازار دے اندر قرآن دی تلاوت پڑھ کے چلا جاواں تاکہ اے بازار کل قیامت والے دن میری بھی گواہی دے دوے, تہاڈی بھی گواہی دے دوے. ذرا توجہ کرنا, اللہ دا قرآن اعلان کر رہا ہے, فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. اللہ فرماتے ہیں لوگ مومن جدو قرآن دیا تلاوتاں کرتے ہیں انہاں دے ایمان فتنے شروع ہو جاندے نے. جدو انہاں دے سامنے اللہ دا ذکر کیتا جائے انہاں دے دل ڈرنے شروع ہو جاندے نے. تائی میں تانوں بار بار کہہ رہا لوگوں میری طرف دیکھو, اللہ اکبر, کیونکہ میں قرآن پڑھ رہا, اللہ دی قسم ہے کسے بندے دے دل تے ایک ایت نے بھی اثر کر دیتا, زندگی دے اندر انقلاب پیدا ہو جائے گا. تے قرآن نو پڑھنا کیویں آ, اوے آ میں تیرے سامنے پیغمبر دا فرمان رکھن لگے ہوں. جناب حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے ایک رات میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو دیکھے آئے, سرکار مدینہ قرآن دی تلاوت کرن لگ پے نے. او کیسا منظر ہوئے گا, کیسا منظر ہوئے گا جدوں صاحب قرآن اپنی مٹھی زبان دے نال رب دے قرآن دیاں تلاوتاں کردے ہون گے. اوے لوگوں تسی لحن داؤدی دے متعلق دے بڑا سنے آئے, لیکن جدوں اللہ دا حبیب قرآن نو پڑھدا ہوئے گا, اللہ اکبر, ہر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا, گھر بے مثال آقا دا رتبہ کمال آقا دا. جنت نو لے کے جائے گا, جنت نو لے کے جائے گا, اے پیار میرے آقا دا. کہہ دیو سبحان اللہ. اوہ سارا دن گاگاں نو آواز مار دے نہیں تھک دے سبحان اللہ کہنے لگے کی ہو گیا, اونچی کہہ دیو سبحان اللہ. اللہ اکبر کبیرہ. حضرات جنت نو لے کے جائے گا انشاءاللہ, جنت نو لے کے جائے گا, اے پیار میرے آقا دا. مارا تے مارا کھا کے ایک رب نو پکار دا, حبشی غلام آقا تو جند جان وار دا. مارا تے مارا کھا کے ایک رب نو پکار دا, حبشی غلام آقا تو جند جان وار دا. جنت دے وچ وی پھردا اے ہن, جنت دے وچ وی پھردا اے, اے بلال میرے آقا دا. اور توجہ کرنا میرے پیغمبر دی عادت مبارکہ, غاراں دے وچ وی جا کے تے قرآن پڑھ دے رہے, امت دے لئی دعاواں سرکار کر دے رہے. غاراں دے وچ وی جا کے تے قرآن پڑھ دے رہے, امت دے لئی دعاواں سرکار کر دے رہے. سونا سجدے پیندا سی. قاری امجد صدیقی صاحب ماشاءاللہ کلام پڑھے آتے, بہار آ گئی ہے. اللہ پاک انہاں دے علم و عمر دے اندر مزید برکتاں عطا فرمائے, اللہ قوت گویائی دے اندر مزید طاقتاں عطا فرمائے. سونا سجدے پیندا سی, امت میری بخشی اللہ, سونا رو رو کہندا سی.
آواز کی آندی ہے میں تیری من لئیے ربی آکھے میں تیری من لئیے ربی آکھے امت تیری ہوے گی وچ جنت دے ہر پاسے اے حضرات میرے پیغمبر دیاں محبتاں نے اللہ اکبر اے میرے پیغمبر دے شوق نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم نبی پاک علیہ السلام نے اللہ جلال نے قرآن دیا تلاوتاں شروع کر دیتیاں نے نماز دی حالت دے اندر اللہ اکبر کبیرہ تے سورۃ البقرہ پڑھنی شروع کر دیتی ہے سورۃ بقرہ تے میں اپنے ذہن دے اندر سوچیا کہ اللہ دے پاک پیغمبر 100 ایتاں پڑھن تو بعد رکوع دے اندر جان گے اللہ اکبر فرماندے نے میں دیکھدا رہ گیا آپ نے 100 ایتاں پڑھ کے بھی رکوع دے اندر نہیں گئے اگے مزید پڑھنا شروع کر دیتا ہے پھر میں سوچیا کہ آپ 200 ایتاں تو بعد رکوع دے اندر جان گے آپ نے مزید پڑھنا شروع کر دیتا ہے میں سوچ لیا اللہ دے نبی جس ذوق اور جذبے دے نال اور شوق دے نال قرآن دیاں تلاوتاں کر رہے ہیں اور جس طرح سرکار دیاں تاراں ملیاں نے اللہ ذل جلال دے نال اج اس طرح لگدا ہے پوری سورۃ البقرہ پڑھ کے تلاوت آپ رکوع دے اندر جان گے فرماندے نے اللہ دی قسم ہے او لوگوں میں حیران ہو گیا سورۃ البقرہ بھی مکمل پڑھنے تو بعد سرکار نے سورہ آل عمران دی تلاوت شروع کر دیتی ہے پھر سورہ آل عمران پڑھن تو بعد میں سوچیا شاید ہونی رکوع دے اندر چلے جان آپ نے سورہ نساء دی تلاوت شروع کر دیتی ہے وہ ایک رکعت دے اندر کتنا پڑھیا 5 سپارے نبی پاک علیہ السلام نے ایک رکعت دے اندر اللہ اکبر کبیرہ ایتھے لوگ جناب تھوڑی جی نماز تھوڑی جی لمبی ہو جائے کرد تے بعد میں سلام پھیر کے کہنے قاری صاحب ایتھے تراویح شروع کر لئی حضرات را غور کرنا اے ساری حالت ہے اور ادھر 5 سپارے ایک رکعت دے اندر حضرات را توجہ کرنا نبی پاک علیہ السلام وہ اتنا قرآن پڑھ دے نے حضرت حذیفہ کہنے لوگوں تسی کی پوچھ دے ہو میرے پیغمبر دے پڑھن دا انداز کیسا ترتیل والا اور محبت والا سی اللہ اسی میں آپ دسو بندہ کسے چیز نو بنائے کسے مقصد واسطے وہ چیز اس مقصد نو حل کر رہی ہوئے بندہ راضی ہو جاندہ ہے اللہ اکبر کبیرہ حضرات ہسپتال مریضاں واسطے سڑک کے مسافروں دے چلن واسطے اے دکان گاہکاں واسطے بندے نے کوئی گڈی بنائی ہے سفر کرنے واسطے اے محل کے بولن واسطے کوئی بھی چیز اپنے مقصد نو حل کر رہی ہوئے بندہ راضی ہوندہ ہے تے انسان نو اللہ الجلال نے کدے واسطے بنایا فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون میں جنہ اور انسانوں اپنی عبادت واسطے بنایا اور جڑا بندہ جنی زیادہ عبادت کرے گا اللہ الجلال کی اعتراض ہو سکتا ہے مالک تے مزید راضی ہون کہ بندہ بنے اس واسطے لیکن اللہ دی قسم ہے وہ محبت تے اے ہے نا کہ بندہ محبت دا حق ادا کر دوے میرے پیغمبر نے اتنی عبادت کی تھی کہ آسمان تو رب العالمین نے قرآن نازل فرما دیتا فرمایا یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا اور میرے سونے اینا نہ جاگیا کر اللہ اکبر حق ادا کیتا ہے کہ نہیں اور میرے پیارے اینا نہ جاگیا کر کٹن راتاں مسلے پہ کھلوتے پیر سج جامن کٹن راتاں مسلے پہ کھلوتے پیر سج جامن رب آکھے نہ جا کتنا
ना इबादत ए हो जई होवे ओए रो रो के इबादत कीती ते की कीती धक्के शाही दे नाल कीती ते की कीती अल्लाहु अकबर कबीरा हजरात रा तवज्जो करना इमाम इब्ने कय्यम ने किताब अपनी किताब दे अंदर एक बड़ी प्यारी बात लिखी है अगर तुसी मोहब्बत दे नाल सुनोगे बड़ा मजा आएगा इमाम साहब ने लिखिया बंदा जदों दुनिया ते पैदा हुंदा है अल्लाहु अकबर कबीरा हजरत कारी अब्दुल रहमान साहब बात मोहब्बत दे नाल सुनने वाली है अल्लाहु अकबर आप फरमाते ने बच्चा जदों दुनिया ते आउंदा है ते जुबान हाल दे नाल रब्बुल आलमीन नु की कहंदा है अल्लाह दुल जलाल नु कहंदा अल्लाह जी तुसी अज मेरे रिज़्क दा एक दरवाजा बंद कर दिता है मां दे पेट दे अंदर मैनू रिज़्क मिल रहा सी अज वो दरवाजा बंद सारी दुनिया नु खिलाने वाला कौन है और जिदा ईमान है जरा बोल के दसो सारी दुनिया नु खिलाने वाला कौन है सारी दुनिया नु पिलाण वाला कौन है ओ एक हाथ चुक के दसो तुहानू इस बाजार विच बिठाण वाला कौन है अल्लाहु अकबर कबीरा हजरात रा तवज्जो करना ओ ताई ते कहण वाले ने बड़ी प्यारी बात कीती है ना पट्ठियां दे विच दुध मशीनां लगियां ने मेरे अल्लाह दी कुदरत देख लो पट्ठियां दे विच दुध मशीनां लगियां ने काले थना विच वेखो तारां वगियां ने ओए दुध दे विच दही ते दही विच थिंदा ए मर जाना ही मालिक जिंदा है और मेरे अल्लाह गुल जलाल दी कुदरत कामिला देख लो अल्लाहु अकबर टिड्डां दे विच भांडे रखे होए ने ते मुर्गे दे विच आंडे रखे होए ने आजकल वैसे किने दा मेरे अल्लाह ने तब्दीली आई हजरात ने तवज्जो करना अल्लाह दुल जलाल ने ते फ्री दी हर चीज टिड्डां दे विच भांडे रखे होए ने ते मुर्गे दे विच आंडे रखे होए ने ओ की रिया किते बनदा बंदा किते बनदा परिंदा ए मर जाने ही मालिक जिंदा है और तवज्जो करना जरा वक्खो वक्ख शक्लां रब बनाइया ने वक्खो वक्ख शक्लां रब बनाइया ने फिर तबाह दे मुताबिक खुराक खवाइया ने किते खांदा कोई गोश्त किते खांदा कोई टिंडा है तो बखरी गल है उलमाए कराम अक्सर गोश्त खांदे ने तुहानू गुस्सा बड़ा लगदा तुसी कहंदे वेखो इना मौलवी सारी दुनिया नू खिलाण वाला कौन है और गुस्सा ना करया करो मेरे मुसलमान भाईओ अल्लाह ये भी कुरान दी बरकतां ने हजरात ने तवज्जो करना बच्चा जदों दुनिया ते आउंदा है जुबान हाल दे नाल कहंदा अल्लाह जी मेरे रिज़्क दा एक दरवाजा बंद हो गया आसमान तो आवाज आउंदी है बिहाड़ी वालिया अल्लाह फरमांदे ने ओ मेरे बंदे रिज़्क दे मामले दे अंदर परेशान ना होई रिज़्क मैं तेनू देन दा रिज़्क मैं रिज़्क तेनू देन दा जिम्मा अपने जिम्मे ले ले अपने पेटे पालिया कोई परेशान होने दी बात नहीं अगर एक दरवाजा बंद कीता है ते दो खोल दिते ने हुण अपनी मां दा दूध पी रहा है अल्लाहु अकबर कबीरा ये सारे इंतजाम है कोई दुनिया दी ताकत करने वाली अल्लाहु अकबर कबीरा किसी इंसान दे बस दे अंदर हुंदा ते पता नहीं कितने को टैक्स लग जांदे दुनिया तड़प तड़प के जमदे ही मर जांदी हजरात जरा गौर करना मेरी बात दे ऊपर खालिस दूध मिल रहा है जदों 2 सालां तो बाद ये दरवाजे भी बंद हो गए ते जुबान हाल दे नाल पुकार के कहंदा अल्लाह जी अज तुसीं मेरे रिज़्क दे दोवें दरवाजे बंद कर दिते ने अल्लाह फरमांदे ने मेरे बंदे मैं तेनू आखिया है ना रिज़्क के मामले दे अंदर परेशान ना होई 2 बंद कीते ने ते 4 खोल दिते दूध पानी अनाज गोश्त किन्ने हो गए 4 खोल दिते ने इस्तेमाल कर अल्लाहु अकबर हुण मां दा दूध नहीं ते गां दा ही
صحیح اللہ اکبر حضرات ذرا توجہ کرنا اے ہن اللہ ذل جلال دی نعمتاں نو استعمال کر رہا ہے مالک دی نعمتاں نو استعمال کرتے جوان ہو گئے بالغ ہو گئے اللہ فرماندے نے میرے بندے مل رہے ہیں نا سارا کچھ اے مہنگائی جڑی ہے صحیح لیکن اے مہنگائی مسلمان دا مسئلہ نہیں مسلمان دے مسائل کو جو ہور نے ایک الگ موضوع ہے پھر کہہ دن قابو ہے انشاءاللہ بیان کریں گے حضرات توجہ کرنا میری بات دے اوپر اللہ اکبر کبیرہ مہنگائی دی خاطر رونا مسلمان دا مسئلہ نہیں ہے ساڈے اپنے ہتھاں دی کمائی ہے جو اسی کر رہے ہیں وہی اسی پڑھ رہے ہیں اے حکمران ایویں نہیں آ گئے کوئی حادثہ ساڈے نال نہیں ہویا حضرات توجہ کرنا میری بات دے اوپر فرمایا اللہ ذل جلال ادھر میرے ال دیکھو ادھر میرے ال دیکھو ادھر میرے ال حضرات میرے ال دیکھو اللہ اکبر فرمایا او میرے بندے چار دروازے وچوں رزق مل رہے ہیں جی اللہ جی مل رہے ہیں مہنگائی دے باوجود بھی مل رہے ہیں اللہ جی تیرا شکر ادا کرنے اللہ فرماندے نے اچھا میں تینوں ہن نال جوان بھی کر دیتا ہے عقل و شعور بھی عطا کر دیتی ہے او میرے بندے ہن اس تو بعد میں تینوں دواں گا ضرور انہاں چاراں تو بعد دواں گا ضرور لیکن مشروط غیر مشروط نہیں اللہ جی کیڑی شرط ہے اللہ فرماندے نے میرے بندے میں آسمان تو ایک قرآن بھی نازل کیتا ہے اپنے محبوب پیغمبر دے اوتے قرآن نازل کیتا ہے اور قرآن دے مطابق زندگی گزارے گا میں رب العالمین تیرے نال وعدہ کرنا کہ میں تینوں جتنے بند کراں گا کو ڈبل ہی عطا کراں گا اللہ اکبر بندہ ہن اللہ دے قرآن نو دل دے نال لگاندا ہے قرآن دے نال مذاق نہیں کردا قرآن نو صرف جناب مردے بخشان واسطے نہیں رکھدا بلکہ قرآن دے مطابق زندگی گزاردا ہے قرآن دے مطابق زندگی گزاردا ہے تے موت تے ہر بندے نو آنی ہی آنی ہے او لوگوں موت والا فیصلہ تے اللہ پاک دا اٹل فیصلہ ہے اے بندہ بھی دنیا تو چلا جاندا ہے بندہ بھی دنیا تو چلا جاندا ہے موقع جدوں ساتھ تیرے مٹی دا تو ہونا ہے بہ کے تیرے کول پھرے سارے آنے رونا ہے او ایک دن ساواں والی اے ڈور ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی گل مک جاوے گی ہو کے چپ چاپ بوا اکھیاں دا ڈھونا ہے بہ کے تیرے کول پھرے سارے آنے رونا ہے اے بندہ دنیا تو چلا گیا تے زبان حال دے نال پکار کے کی کہندا اللہ جی تسی اج میرے رزق دے چارے دروازے بند کر دیتے نے چارے دروازے بند ہو گئے آسمان تو آواز آندی ہے میرے بندے پریشان نہیں ہونا میں تیرے نال وعدہ سینہ تو میرے قرآن دے نال محبتاں کر گیا اللہ اکبر کبیرہ تو قرآن دے نال محبتاں کردا ہویا آیا ہے چار دروازے دنیا دے بند کیتے نے جنت دے 8 دروازے کھول دیتے 8 دروازے کھول دیتے نے اللہ اکبر سرکار نے فرمایا او لوگو الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ او لوگو ایک قرآن بندے دی سفارش کرے گا کل قیامت والے دن سفارش ہو دی کرے گا جڑا اس قرآن نو پڑھن والا ہوئے گا اللہ اکبر کبیرہ آئیے پھر میں اس بات کا اعلان کرنا چاہ رہا ہوں سرکار مدینہ نے جس بات کا حکم دیتا ہے اللہ اکبر کبیرہ دیکھو نا حضرت قاری صاحب دے بیٹے نے قرآن نو مکمل حفظ کیتا ہے اللہ جلال دی قسم میں دل باغ باغ ہو گیا صدقہ جاریہ بن گیا اللہ اکبر اور نبی پاک علیہ السلام نے کی فرمایا ہے سرکار مدینہ نے کی فرمایا ہے اوہ حافظ قرآن دے والدین نو اللہ قیامت والے دن ایسا لباس پہنان گے اللہ اکبر آقا فرماندے نے دنیا دے اندر ساری دنیا دی قیمت لگا دیتی جائے ہیرے جواہرات سونا چاندی پٹرول ڈیزل اللہ اکبر جتنے بھی نوادرات نے پوری دنیا دے انہاں سارے دی قیمت لگا دیتی جائے اللہ جلال دی قسم ہے حافظ قرآن دے والدین نو پہنایا جانے والا لباس دنیا و ما فیہن نانو زیادہ قیمتی اور متبرک ہوئے گا زیادہ قیمتی ہوئے گا یہ کوئی معمولی
معمولی بات نہیں. اللہ اکبر. اوے والدین, اوے عزتاں والے والدین مقدراں والے جنہاں نے اپنی اولاداں نو دین دی طرف لگایا ہے. اوے فتنیاں دا دورہ میرے بھائی, اللہ دی قسم میں تینوں دعوت فکر دے کے جا رہے ہیں. اپنی اولاد نو دین دی طرف لے کے آ, اپنی اولاد نو دین دی طرف لے کے آ. اوے تو دنیا تو چلے تے جانا ہے جدوں اے ہاتھ اٹھا کے تیرے واسطے اپنے رب دے کولوں منگن گے, رب ارحمہما کما ربیانی صغیرا. اللہ دی قسم میں تیری قبر جنت دے اندر تبدیل ہو جائے گی, تیرے درجیاں نو اللہ بلند کر دے گا. اللہ فرمان کے میرے بندیا, اوے تو گنہگار تے بڑا سے, لیکن اے جڑا تو کم کر کے آیا ہے اس کم دے نال تینوں میں معاف کر دیتا ہے. اوے باپ تے پھر باپ ہی ہوندا ہے نا. اللہ دی جلال دی قسم میں باپ اپنی حضرات باپ اپنی اولاد واسطے دیکھ لو کی کچھ نہیں کردا. بڑھاپے دے اندر ٹھٹر دیاں ہوئیاں راتاں اور صبح دے وقت اپنے گھر چوں نکلدا ہے. اوے تو بازار دے اندر رہنا ہے, میرے نالوں زیادہ تو جاندا ہوئے گا. ایتھے کئی ریڑیاں والے بھی گزردے نے, کئیاں نے چھاپے اٹھائے ہوندے نے, کئیاں نے جناب چھوٹے چھوٹیاں چیزاں اٹھائیاں ہوندیاں نے پلاسٹک دیاں, کوئی شاپری بیچدا پھردا ہے. اوے 80 سال دا بوڑھا, 80 سال دا بزرگ آدمی جدی اپنے گھر دے اندر آرام کرن دی عمر ہے, وہ اپنی اولاد واسطے نہ اپنی جوانی نو دیکھیا نہ اپنی بیماری دی پرواہ کردا ہے. اللہ اکبر کبیرہ. اللہ جلال دی قسم ہے لوگوں, ماں پیو اپنی عمر نو کھپا دیندے نے, اپنی زندگی دیاں بہاراں نو قربان کر دیندے نے اپنی اولاد دے سکھ اور آرام واسطے. اللہ اکبر. وہ ایک ضعیف آدمی مزدوریاں اور نوکریاں کر کے لوگاں دیاں جھڑکاں نو برداشت کردا ہے, لوگاں دیاں گلاں نو برداشت کردا ہے. اللہ اکبر. دل زخمی ہو جاندہ ہے, لیکن اپنی اولاد دی خاطر پھر بھی دوبارہ نوکری کرنے واسطے چلا جاندہ ہے. اے اللہ جلال نے تعلق ہی ایسے بنائے نے. اللہ کو دعا کرو اللہ والدین دی قدر کرنے دی توفیق عطا فرمائے. اور پوچھو انہاں لوگاں دے کولوں جنہاں دے کولوں اے نعمتاں کھولائیاں گئیاں, تائیں دے کہن والا اے بات کہہ گیا, اصلاں تو اے روگ پرانے اج دے تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں. اوے باپ مرے تے سارے حوصلے ٹہ جاندے, پتر دیاں وچ مصیبتاں پہ جاندے. اللہ دی قسم باپ تے چار پئی تے بیٹھا ہویا بھی باعث برکت اور رحمت ہوندا ہے. پتر دیاں وچ مصیبتاں پہ جاندے, لوگ پرائے کدی وی نیڑے لگدے نہیں. او ایویں دنیا کہندی ہے اسی تیرے غم دے اندر برابر دے شریک آ. نہیں اللہ دی قسم ہے غم اونوں ہی ہے جنوں اے زخم لگ گئے. لوگ پرائے کدی وی نیڑے لگدے نہیں, تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں. اوے باپ مرے تے ویڑے سنجے ہو جاندے. اللہ دی قسم ہے وہ دیکھو تے صحیح اجاڑاں پیاں نے, سارا کچھ موجود ہے لیکن والدین موجود نہیں. اللہ دی قسم ہے نہ تو قیمتی متاع دولت کیڑی ہو سکتی ہے. باپ مرے تے حضرت قاری صاحب دے کولوں پوچھو, قاری اشفاق ضیاء صاحب دے کولوں پوچھو. اللہ اکبر. انہاں دے والد محترم صرف گھر دی نہیں بلکہ پورے شہر دی رونق سن. اللہ اکبر. اللہ انہاں نو جنت دے اندر اعلی مقام عطا فرمائے. اللہ اسحاق جلندری صاحب دی قبر نو جنت دا باغیچہ بنائے. اللہ اکبر کبیرہ. حضرات بازار سننے ہو جاندے نے, علاقے بے رونق ہو جاندے نے. اے باپ مرے تے ویڑے سنجے ہو جاندے, جاندے جاندے کھلے بوئے ٹو جاندے. اوے جاندے جاندے
لبدے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لبدے نہیں اوے باپ دے سر تے تیاں موجاں مان دیاں باپ مرن تے بھابیاں بھی نہیں جان دیاں اوے اپنے ویر وی پھر اونا دے آکھے لگ دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں حبیب سارے جگ تے جا کے ویکھ لو نظران دے وچی نظران پا کے ویکھ لو نظران دے وچی نظران پا کے ویکھ لو باپ لاں ورگے پیار دلا سے لب دے نہیں تر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں اللہ اکبر حضرات بات میں عرض کر رہے ہیں کہ جدوں اولادہ ہاتھ اٹھا کے کہندیاں نے رب رحمہما کما ربیانی صغیرا اللہ دی قسم ہے قبراں دے اندر بہار آ جاندی ہے اے کوئی معمولی گلاں نہیں دنیا دی چکا چون دے اندر بے وفا نہ بن جائیں قرآن دے نال بے وفائی نہ کریں نبی سلطان دے نال بے وفائی نہ کریں اللہ اکبر کبیرہ آئیے حضرات ذرا توجہ کرنا میں اپنی آخری بات عرض کرنی چاہ رہے ہیں وہ اسلام دی طرف آ جاؤ دین دی طرف آ جاؤ امام الانبیاء جناب محمد الرسول اللہ کہہ دو صلی اللہ ہو مجھے کہہ دو صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اکبر کبیرہ نبی پاک علیہ السلام نے اعلان کی فرمایا وہ میں حکم دی تعمیل بھی کرتا چلا جاواں ذرا محبت دے نال گلی ہوندی مدینے دی تورن دا تاں مزہ آوندا کہہ دو سبحان اللہ جڑے میرے پائی کھڑوتے نے وہ بھی کہہ دو سبحان اللہ گلی ہوندی مدینے دی تورن دا تاں مزہ آوندا اے باغ ہوندے کھجوراں دے باغ ہوندے کھجوراں دے پھرن دا تاں مزہ آوندا اللہ اکبر سرکار مدینہ نے فرمایا جڑے بندے نو موت مدینے دی آ جائے وہ مدینے اگر مر سکنا ہے تے مر جانا چاہیے کیونکہ مدینے والے دی سفارشاں میں کرانگا تے تاں ہی میں عرض کرنا چاہ رہا ذرا محبت دا ثبوت دے آ جائے اوے مرن تو میں نہیں ڈردا اے موت ایک دن تے آنی ہے مرن تو میں نہیں ڈردا اے موت ایک دن تے آنی ہے پر قبر ہوندی باقی دے وچی قبر ہوندی باقی دے وچی مرن دا تاں مزہ آوندا اللہ اکبر کبیرہ موبائل فون لیا کدی دیکھیا ہوئے خواب ماشاءاللہ ہر کسے کو موبائل فون دیکھو نا جی نبی پاک علیہ السلام نے فرمایا بادروا بالاعمال وقطع اللیل المظلم یصبح الرجل مؤمنا ویمسی کافر او یمسی مؤمنا ویصبح کافر اوے لوگو فتنیاں دے آن تو پہلے جڑے فتنے اندھیری رات دے ٹکڑیاں دی طرح چھا جان والے نے انہاں دے آن تو پہلے نیک
اعمال کر لو جب فتنے آ گئے پھر ہوئے گا کہ یصبح الرجل مؤمنا ویمسی کافرا صبح دے وقت بندہ مومن ہوئے گا تے شام کو کافر ہو جائے گا شام نو مومن ہوئے گا تے صبح دے وقت کافر ہو جائے گا کوئی دسو مینوں ہر آن والا دن ایک نواں فتنہ لے کے آ رہا ہے آ موبائل تسی دیکھ لو ماں پیو جو بھی سی اپنی اولاداں کو لکاندے سن بچاندے سن کہ اولاداں بچے جڑے نے موبائل دے قریب نہ جان لیکن ہون دیکھ لو آ کرونا وائرس دی جڑی وبا آئی ہے نوست ایسی آئی ہے سکولاں جو چھٹیاں ہو گئی ہیں وہ کہندے ہن جناب تعلیم ہوئے گی آن لائن ہن نیانے کہندے نے جی موبائل لے کے دیو ہن جنہاں کولوں موبائل لکاندے سن انہاں نوں اپنے ہاتھ نال لے کے بھی دے رہے ہیں نال پھر لوڈ چھوڑ پیکج کرا کے بھی دے رہے ہیں ہن پتہ نہیں وہ جو مرضی کردے رہن اس تو ود فتنے کی ہو سکتے نے دسو نسلاں تباہ ہو رہی ہیں حضرات ذرا توجہ کرنا بات اسی جدوں ڈبہ پیک لینے انہوں جدوں کھول لیں تے حضرت قاری صاحب او دے وچوں ایک موبائل نکلدا ہے ایک او دی بیٹری نکلدی ہے اور کی نہیں بول ایک ہینڈ فری نکلدی ہے ایک چھوٹی جی کتاب نکلدی ہے چھوٹی جی کتاب انہوں کی کہتے ہیں مینول بک او کتاب او کیے کتاب اس کتاب کے اندر لکھے ہے کہ اسی اس موبائل نو استعمال کیویں کرنا موبائل نو استعمال کیویں او بکری گل ہے کہ ماشاءاللہ اسی موبائل دے متعلق عالم فاضل ہی اننے ہو گئے کتاب پڑھن دی لوڑ ہی کوئی سارا کچھ چھوٹے چھوٹے بچے نو ہر شے دا پتہ ہے تو حضرات اس کتاب دے اندر لکھے ہے کہ اسی اس موبائل نو استعمال کیویں کرنا اور اسی کیڑا بٹن نپنا ہے تے ایدا کیڑا فنکشن نکلے گا ساری ہدایات او دے کتاب دے اوتے لکھیاں ہن غور کرنا اسی اس کتاب دی رہنمائی دے مطابق اگر اسی اس موبائل نو استعمال کریں گے تے موبائل صحیح استعمال ہوئے گا موبائل ٹھیک استعمال ہوئے گا اگر ایویں اپنی طرفوں بے وقوفاں دی طرف بٹن نپی گئے ماشاءاللہ جی مدنی صاحب حضرات ذرا توجہ کہ تواڈے محبوب خطیب آ گئے تے میں ہن جان دی تیاری کر رہے ہیں غور کرنا موبائل نو اپنی مرضی دے نال ایویں بے وقوفاں دی طرح استعمال کران گے تے موبائل خراب ہو جائے گا تباہ ہو جائے گا برباد ہو جائے گا میرے بھائیو موبائل کنے بنایا ہے انسان نے موبائل نو استعمال کرنے واسطے ایک کتاب لکھ دیتی ہے ہدایت نامہ لکھ دیتا ہے تے انسان نو کنے بنایا ہے رحمان نے بنایا ہے اس رحمان نے انسان نو بنا کے نا تے آسمان سے ایک مینول بک نازل فرمائی جدا نام ہے قرآن مجید اللہ فرماتے ہیں میرے بندے اس کتاب کی رہنمائی دے مطابق اگر چلے گا تے صراط مستقیم تے چلتا رہے گا اگر اپنی مرضی دے نال بے وقوفاں دی طرح چلتا رہا پھر بھٹک جائے گا راہ راست تو گمراہ ہو جائے گا حضرات یہ ہے قرآن جس نال جڑ کے اللہ جلال نے دنیا نو عزت عطا فرما دیتیاں اور آج دیکھ لو آج گنا لوگ کر رہے ہیں قرآن دی مخالفت کی جا رہی ہے اور کتے نبی پاک علیہ السلام دے خاکے بنائے جا رہے ہیں اور کتے کچھ کیتا جا رہے ہیں کتے کچھ کیتا جا رہے ہیں ایک بات میں اس بازار کے اندر ضرور کراں گا کدی کسے سکھ نو ویکھیا تسی سکھ نو اچھا بیاڑی دے اندر نہ ویکھیا ہے تے ویسے تسی ٹی وی شیوی دے ویکھیا ہی ہونا ہے ویسے ماشاءاللہ ساڈے حکمراناں نے ایک کوئی کام کیتا ہے کرتارپور دی راہداری کھول دیتی تے حضرات ذرا غور کرنا سکھ ہے نا جڑا سکھ اونے اپنی مخصوص پگڑی پائی ہوندی داڑھی بھی اونے رکھی ہوندی ہاتھ چ اونے کڑا بھی پایا ہوندا ہے اور ناراض نہ ہویا جی جنہ مرضی پڑھ لکھ جائے پنجابی ضرور بولدا ہے یعنی اپنی تہذیب اپنی شناخت اپنا کلچر جھوٹا ہون دے باوجود وہ چھڈن واسطے تیار ہے اپنے مذہب دے اوتے اتنا پکا دوسری طرف انڈیا دے اندر دیکھ لو ہندوستان کے اندر کی ہو رہے ہیں بابئی مسجد شہید کر دیتی انہوں نے رام مندر تعمیر کرن دا سرکاری سطح تے اعلان ہو گیا مسلمانوں نے بیچارے نے کوئی جلوس جلاس کڈے تھوڑے بہت انہوں نے کہا جنہوں زیادہ تکلیف ہے جنہوں زیادہ مسئلہ ہے وہ بارڈر کراس کرے تے جائے پاکستان دے اندر توجہ ہے
ادھر دیکھو مدنی صاحب ادھر بیٹھے ہیں تسی کدھر دیکھ رہے ہو ادھر دیکھو حضرات یعنی ہندوستان ایک ایسا ملک ہے کہ جس ملک دے اندر مذہبی اعتبار دے نال جتنا کوئی زیادہ متشدد ہوئے گا اتنا ہی زیادہ ان کی عزت ہوئے گی اتنا ہی زیادہ انہوں ووٹ ملیں گے یہ ہے ہندوؤں کی بات تیسری طرف آ جاؤ مہذب دنیا جنہاں تو اسی بڑے زیادہ متاثر سا وہ کی کر رہے ہیں کہ بیلجیم دے اندر مسجد دے منارہ تے پابندی سوئٹزرلینڈ دے اندر خواتین دے حجاب تے پابندی امریکہ دے اندر قرآن دے اوراق کو جلایا جا رہے ہیں کتے ڈنمارک ناروے فرانس دے اندر نبی پاک علیہ السلام دے خاکے بنائے جا رہے ہیں حضرات ذرا توجہ کرنا اے وہ لوگ نے جنہاں تو اسی بڑے زیادہ متاثر سا وہ اس قدر دشمنی کر رہے ہیں مذہب کی بنیاد میں اوپر پتہ کی چلے اور یہودی تے ہے ہی دنیا دی متعصب ترین قوم اور پتہ کی چلے بہاڑی دے اندر رہن والے میرے پیارے مسلمان بھائیوں ایک ہندو نو ہندو ہون تے فخر ہے ایک عیسائی نو عیسائی ہون تے فخر ہے ایک یہودی نو یہودی ہون تے فخر ہے ایک سکھ نو سکھ ہون تے فخر ہے کہ سانو اسی کی ساڈا بھی کوئی پیر مرشد ہے کہ نہیں کوئی ایسی بھی کسی دا کلمہ پڑھے ہے کہ نہیں ساڈے نوجوانوں دی شکل ہفتے بعد بدل جاندی ہے ساڈا لباس ساڈی گفتگو دا انداز ساڈا اخلاق ساڈا کلچر ساڈی شناخت ساڈی تہذیب وہ کون ہے ساڈا کبا چلا ہنس کی چال اپنی بھی بھول گیا یہ مسلمان ہیں کہ جنہیں دیکھ کے شرمائے یہود تیرو پیغمبر دی شکل پسند نہیں نبی دا اٹھنا بیٹھنا پسند نہیں نبی دا اخلاق پسند نہیں تیرو انہوں دا سارا کچھ پسند ہے جڑے نبی دے دشمن نے میرے بھائیوں یہ ہے میری دعوت کہ اپنے کردار دے ذرا غور کیجئے جلسے دا کیے دن رات ہوندے نے جمعے پڑھ دے ہو بڑے بڑے بات سن دے ہو بڑے بڑے علماء دے خطابات سن دے ہو لیکن ذرا توجہ کیجئے اقبال بڑا اپدیشک ہے من باتوں میں موہ لیتا ہے گفتار کا غازی بن تو گیا کردار کا غازی بن نہ سکا اور دوسری طرف کہتے ایک میں توڑے سامنے نقشہ پیش کر دیتا ہے دوسری طرف فرانس کا مسئلہ کیے انہاں لوگوں کا مسئلہ کیے جڑے پیغمبر دے خاکے بناندے نے انہاں کا مسئلہ اسی نہیں اسی تے منگتی دی قسم دی قوم اسی تے جناب انہاں دے پہلے ہی دم چھلے اسی تے پہلے ہی انہاں دے جناب انہاں دے پیچھے چلن والے اور انہاں دی پیروی کرنے والے لیکن ایک بات یہ ہے کہ ساڈیاں تمام نلائکیاں دے باوجود جاؤ دنیا دے اندر جا کے دیکھ لو اس وقت سب تو زیادہ پھیلنے والا مذہب اسلام ہے اور اسلام دی پیش قدمی سب تو زیادہ جس محاذ دے اوپر ہے وہ یورپ دا محاذ ہے ایک کی ہو رہے ہیں اے میرے رب دا وعدہ سچا ہو رہے ہیں نبی پاک علیہ السلام نے فرمایا سی لوگوں قیامت اس وقت تک قائم نہیں ہوئے گی جب تک رب دا دین دنیا دے آخری کونے تک بھی نہ پھیل جائے رب ذوالجلال کا یہ وعدہ ہے وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا پھر میں اس بہاڑی کے اس بازار میں اللہ کی توفیق کے ساتھ تمہارے سامنے آئینہ رکھنے لگا ہوں اور نبی کے دشمنوں اور توحید کے دشمنوں اور قرآن کے دشمنوں یہ اسلام کی حقانیت ہے کہ ہماری تمام کمزوریوں کے باوجود اس وقت سب سے زیادہ پھیلنے والا مذہب دین اسلام ہے روک سکتے ہو تو روک لو اللہ کی توفیق کے ساتھ اس وقت دنیا کے اندر سب سے زیادہ پڑھی جانے والی کتاب وہ رب کا قرآن ہے روک سکتے ہو تو روک لو اس وقت کائنات کے اندر سب سے زیادہ رکھا جانے والا نام محمد ہے روک سکتے ہو تو روک لو اس وقت کائنات کے اندر سب سے زیادہ اپنی جانوں کا نذرانہ پیش کرنا اپنی سعادت سمجھنے والے وہ مسلمان ہیں روک سکتے ہو تو روک لو اور تیرا اور میرا کیا مقابلہ ہے تیری تہذیب یہ ہے کہ تو کتے کے بچے کو گود لیتا ہے میں انسان کے بچے کو گود لیتا ہوں اور تیری تہذیب کے اندر ہم جنس پرستی کو قانونی حیثیت حاصل ہے میں اپنی کمزوریوں کے باوجود حیا کے دامن کو تھامنے والا حیا کی دعوت دینے والا اور تیری تہذیب میں اولڈ
औरत को देखने के लिए तरस गए, एड़ियां रगड़ रहे हैं। और मेरी तहजीब में रब्बे दुल जलाल ने बाप की रजा में रब की रजा को रख दिया, माँ के कदमों के नीचे जन्नत को रख दिया। तेरा और मेरा क्या मुकाबला है? इस तहजीब ने अपने खंजर से आप खुदकुशी करनी ही करनी थी। तेरी तहजीब के बुरज उलटने वाले हैं, रोक सकते हो तो रोक लो। असरे आदर का फिरौन दीन इस्लाम के नील में गरक होके रहेगा। रोक सकते हो तो रोक लो। इंशाअल्लाहुर रहमान तुम देखोगे, मैं देखूंगा कि आइंदा चंद सालों के बाद यूरोप का सबसे बड़ा मजहब दीन इस्लाम होगा। नाम मोहम्मद क़यामत तक चमकता रहेगा, दमकता रहेगा इंशाअल्लाह। बस हुण मैं इस बात को खत्म करन लगे हाँ, लेकिन एक गल जरूर है जिहड़ी मैं इस बाजार अंदर करन लगे कि असी इंशाअल्लाह उन्हां दी मसनूआत दा बाईकाट कर रहे हैं। कहो इंशाअल्लाह। असी टोटल पावे तो तेल नहीं पवाना, पावे मुफ्त भी मिले, कहो इंशाअल्लाह। और जिहड़ा नबी दा नहीं वो साडा भी कुछ लगदा। लेकिन एक गल दा अफसोस जरूर हुंदा है कि जदों बनी है ना लिस्ट उन्हां दी मसनूआत दी, उन्हां दी मसनूआत दी लिस्ट बनी है ते देखिया की है कि जिन्नियां एक नंबर शैवां बनाने वाले ने सारे नबी दे दुश्मन ने, ते जिन्नियां 2 नंबर शैवां बनाने वाले ने सारे पक्के आशिक वो पक्के आशिक रसूल ने। इस गल ते जरा गौर जरूर करिया जी। अल्लाहु अकबर। असी नारे दे बड़े लाने ना, गुलामी रसूल में मौत भी कबूल है, लेकिन गुलामी रसूल में सच बोलना कबूल नहीं। गुलामी रसूल में मौत तो कबूल है, लेकिन गुलामी रसूल में दाढ़ी रखनी कबूल नहीं। नाराज तो नहीं हो गए? गुलामी रसूल में मौत तो कबूल है, लेकिन गुलामी रसूल में डंडी मारना, 2 नंबरी मिलावट और धोखा छड़ना कबूल नहीं। गुलामी रसूल में मौत भी कबूल है, लेकिन गुलामी रसूल में अपने इस्लाह करना और इखलाक को अच्छा करना कबूल नहीं। आइए इस बात के उत्ते गौर करनी। बस इत्थे बात में खत्म करन लगे आ। जरा मुहब्बत का सबूत दे दिया जे। रब ने करम दी शां करनी इंशाअल्लाह, रब ने करम दी शां करनी जिस दम यार ने हाँ करनी। कहो सुभान अल्लाह। एक बारी एक हाथ चुक के सारे कहो सुभान अल्लाह। और मदनी साहब का खिताब शुरू होने लगे ते इस खुशी अंदर कह दो सुभान अल्लाह। कारी साहब ने इस खुशी अंदर 1000 रुपया खिताब खत्म होने की खुशी। हजरात जरा तवज्जो करो, एक बारी फिर कह दो सुभान अल्लाह। रब ने करम दी शां करनी जिस दम यार ने हाँ करनी। और कल क़यामत दा दिन होएगा, सरकार मदीना शफाअत कुबरा दा ताज पहन के अल्लाह दी बारगाह दे अंदर अपनी जबीने नियाज नु झुका के इंतहाई आजली इंकिसारी और जनाब लिल्लाहियत नाल की कहणगे, उम्मत मेरी बख्श दे मौला, उम्मत मेरी बख्श दे मौला, अगली गल मैं तां करनी है, अगली गल में तां करनी है। और आसमान तो आवाज की आएगी, रब्बुल आलमीन की फरमानगे, सिर सजदे विचों चुक ले सोना, सिर सजदे विचों चुक ले मदनी, सिर सजदे विचों चुक ले प्यारा, असा कोई तेनू ना करनी, असा कोई तेनू ओए ना करनी, जिस दम यार में हाँ करनी। अल फज़्ल मा शहीदत बिहिल आदा, फजीलत वो हुंदी है जिदा एतराफ दुश्मन भी करे। अल्लाहु अकबर। वो एक हिंदू शायर जगन्नाथ आजाद ने ये बात कह के दुनिया नू तड़पा दिता। वही जो नाम कहलाता था जो तहजीब की दुनिया, वही रुए जमीन पर आज था तहरीब की दुनिया। ये तहकीक और तजस्सुस का जहां था आज वीराना, फलातों की खिरत सकरात की दानिश थी,
فسانہ غرض دنیا میں عصمت اندھیرا ہی اندھیرا تھا نشان نور گم تھا اور ظلمت کا بسیرا تھا کہ دنیا کے افق پر دفعتاً سیلاب نور آیا جہان کفر و باطل میں صداقت کا ظہور آیا ارے حقیقت کی خبر دینے بشیر آیا نذیر آیا بادشاہی نے جس کے پاؤں چومے وہ فقیر آیا مبارک ہو زمانے کو ختم المرسلین آیا صحابہ رحم بن کر رحمت للعالمین آیا ایک اعلان ہے جی فوت کی دا ساڈے